70 بندے دی گرانٹ دا اعلان کر سن آ میرا شہید بندہ اپنے خاندان تے خیش قبیلے دے وچوں اپنے رشتہ دار تے محلے داراں دے وچوں اپنے رشتہ دار تے دوست احباب دے وچوں 70 بندے دی تینوں گرانٹ دا اعلان کرے نا سفارش کرنا تیرا کام ہے جنتی بنا دیونا میں اللہ دا کام کہ خاصاں دے لئیے نہ آماں دے لئیے نہ خاصاں دے لئیے نہ آماں دے لئیے اے جنت نبی دے غلاماں دے لئیے اے جنت نبی دے غلاماں دے لئی کیڑے غلام جو سائیں دے اشارات جانا لٹا گئے تھوڑی ترمیم کر کے میں جا کھا کہ جو کرب و بلا وچ اے جانا لٹا گئے جو کرب و بلا وچ اے جانا لٹا گئے قسم رب دی اللہ تمام دے لئیے اے جنت نبی دے غلاماں دے لئیے یہ تے عام شہید ہے جس نو اللہ پاک نے اتنا مقام تے مرتبہ عطا فرمایا ہے آکڑ والو قتال پور والو کملی وانے دی آل دے دیوانوں تے پروانوں میں اس شہید دی گل کیوں نہ کراں جس دی رگا دے اندر کملی والے دا خون دوڑ محبت دے نال کہہ دو سبحان اللہ جیڑا حسینی ہے اچھی سبحان اللہ ضرورت دے ویلے سوالی بلندہ ہے جلال ہمیشہ جلالی بلندہ ہے حرامی تے ہر ویلے شرم تو چپے ذکر حسین حلالی اس شہید دی گل کرا جس دی رگا دی اندر کملی والے دا خون دوڑے امام الانبیاء دی تربیت دا نتیجہ آج ڈاکٹر ذاکر نائی کون معاذ اللہ جڑا ٹی وی تے بیٹھ کے آنکھیں کہ کرب و بلا دے اندر دو شہزادیاں دی جنگ عزیزان ملت یزید نو کدے بھی شہزادہ منن واسطے تیار نہیں الحمدللہ ثم الحمدللہ میں تے آدھا ہونا نہ حسین نو غریب منے آئے نہ شام غریبہ دے قائل حسین نو اپنا رہبر تے امیر منے آئے شان امیرہ دے قائل الحمدللہ ثم الحمدللہ حسین بنن واسطے اما فاطمہ دا ہونا ضروری ہے باب علی المرتضی دا ہونا ضروری ہے نانی خدیجت الکبریٰ دا ہونا ضروری ہے نانے محمد مصطفیٰ دا ہونا ضروری ہے جدو چار عناصر ملن اے چار شخصیات جدو ملن تے پھر جمن والا حسن بن دائے یا حسین بن دائے الحمدللہ ثم الحمدللہ اہل سنت والجماعت عقیدہ تے ایمان میں تے آدھا ہونا کہ واہ واہ حسین تیرا رب شان ہے ودایا ہس ہس کیرا خدا وچ گھر بار تے لٹایا واہ واہ حسین تیرا رب شان ہے ودایا کہ لکھ لکھ سلام ہووی ول ول کروڑ واری لکھ لکھ سلام ہووی ول ول کروڑ واری لالا کے دیں وکھائی اللہ دے نال یاری سب عاشقاں تو
بزرگا میں قربان جاواں اپنے پیر حسین دی عظمت تو الحمدللہ ثم الحمدللہ میرے پیر دا جمنا بھی آلہ میرے پیر دا بچپن بھی آلہ میرے پیر دا سمنا بھی آلہ میرے پیر دا جاگنا بھی آلہ میرے پیر دی لڑک پن دی زندگی بھی آلہ میرے پیر دی جوانی بھی آلہ میرے پیر دا بڑھاپا بھی آلہ دنیا تے تشریف لے آئے تشریف لے کے آمن بھی آلہ دنیا تو پردہ کوچ کی تاتے جاؤن بھی آلہ چونکہ کملی والے نے فرمایا حسین منی وَأَنَا مِنْ حسین حسین میرے بچوں تے میں حسین عزیزان ملت تصورات دنیا دے اندر امام الانبیاء خطیب الانبیاء رئیس الانبیاء شب اسراد دلہا جناب سید القونین صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ دے اندر سوال کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث مبارکہ ایک حصے دو پہلا حصہ حضور نے فرمایا حسین میرے وچوں دوسرا حصہ میں حسین وچوں یا رسول اللہ پہلا جملہ تے سمجھ آ گیا جناب سیدنا حسین توڑی لخت جگر دے نور نظر جناب اما خدیجۃ الکبریٰ دا خونے جناب رسول اللہ دا خونے جناب علی المرتضیٰ دا خونے جناب فاطمہ الزہراء دا خونے پہلا جملہ تے سمجھ آ گیا دوسرا جملہ سمجھ نہیں آیا اللہ دے نبی نے فرمایا رب دے قرآن تو پوچھ لے جدو میں اللہ دے قرآن دی خدمت دے اندر التماس کیتا دعویٰ دیر کیتا قرآن دی عدالت دے اندر اللہ پاک اپنی لارب کتاب دے اندر اعلان کر رہے ہیں ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم اس پاک قرآن نو کنج پڑھنا ہے انداز حسین تو سکھ لائے ہو کہا کہ حق دا کنج دینا ہے الفاظ حسین تو سکھ لائے ہو بھی شوق شباز جے اڑنے دا پرواز حسین تو سکھ لائے تینو ول بندگی دا آویسی اے نماز حسین تو سکھ اللہ تینوں میں نو بھی 5 وقت دی نماز با جماعت ادا کرنے دی توفیق نصیب فرماوے محبت دے نال کہہ دے آمین ہو سکتا ہے تیری آمین دے صدقے اللہ پاک اس سارے مجمع نو اس شاقان رسول نو نماز دی پابندی دی توفیق نصیب فرماوے میرے دوستا میرے بزرگا عرض کیتا یا رسول اللہ اللہ پاک توڑی محبت نو اپنی محبت قرار دے رہے ہیں توڑی اطاعت و فرمانبرداری نو اپنی اطاعت و فرمانبرداری قرار دے رہے ہیں اللہ دے نبی نے جواب دے اندر فرمایا آدم تو لے کے عیسیٰ تک جتنے بھی پیغمبر تے رسول تے نبی دنیا دے اندر آئے سارے نبیاں تے رسولاں تے پیغمبر تے مرسلاں دے نال اللہ پاک نو محبت ہاں بالکل محبت ہے لیکن جدو نمبر آیا آمنہ دے لال دا عبداللہ دے بال دا محبوب رب ذوالجلال دا اللہ پاک نو میرے نال خصوصی محبت آئی اس واسطے اللہ پاک نے میری محبت دے اندر آکے میری اطاعت نو اپنی اطاعت میری فرمانبرداری نو اپنی فرمانبرداری میری محبت تے الفت نو اپنی محبت تے پیار تے الفت آقا نے فرمایا ہے تے میں نو ساری اولاد پیاری سارے اصحاب پیارے سارے غلام
تے سارے نوکر تے کنیزات پیاریاں ہیں، لیکن مینوں اپنی اولاد دے وچوں سب تو زیادہ محبت جناب حسین دے نال، اس واسطے فرمایا حسین میرے وچوں تے میں حسین وچوں، جس نے میرے حسین دے نال پیار کیتا اس نے میں محمد دے نال پیار کیتا ہے، جس نے میرے حسین دی فرمان برداری کیتی ہے اس نے میں محمد دی فرمان برداری کیتی ہے، جس نے میرے حسین دے نال تعلق بنا لیا اس نے میرے نال تعلق بنا لیا، معاذ اللہ جس نے میرے حسین دے نال غداری کیتی ہے او میں محمد دا بھی غدار ہے، او میرے نال بھی بے وفائی کرن والا ہے۔ کملی والے ایڈوانس پیشین کوئی دے کے دعوت فکر دیونا چاہتے ہیں، آ لوگو کل نو میری آل دی مخالفت کدے نہ کرنا، میری آل دے نال پیار کرنا تے محبت کرنا، در اصل توڑی محبت اے میں محمد دے نال ہو سی۔ میرے دوستا میرے بزرگا ویکھو تے صحیح کہ کوفے والے 18,000 خطوط لکھن جناب حسین دی خدمت دے اندر، اے اللہ دے رسول دے عظیم چشم و چراغ تساں تشریف لے کے آؤ، ساڑھے درمیان سانو اللہ دے دین دی دعوت بھی دیو، اللہ دے قرآن دی تعلیم بھی دیو، اساں بڑے مشتاق ہیں توڑے دیوانے تے پروانے ہیں، بڑے بڑے صحابہ منع کر دے رہ گئے حضرت تشریف لے کے نہ ونجو، اے کوفے دے لوگ بڑے غدارن، اے تے بڑے مکار تے بڑے وفادہ بے وفائن، انہ دے اندر وفا کوئی نہیں، انہ دے اندر تابعداری تے فرمان برداری کوئی نہیں، لیکن میرے پیر نے فرمایا میں کل قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر اپنے نانے دی بارگاہ دے اندر کیا جواب دے سا، یہ لوگ جو میں نو دین دی تبلیغ واسطے بلائیں دے رہ گئے کیوں تشریف نہ لے گئے؟ میرے پیر نے فرمایا میں بجنا ضرور ہے، عزیزان ملت میں تفصیل دے اندر نہیں جاونا چاہتا، میرے پیر نے سفر کیتا تے کرب و بلا دے میدان دے اندر جا کے ڈیرے ڈال دیتے، انہاں لوگاں نو دین دی تبلیغ دی کوشش کیتی ہے، لیکن انہاں لوگاں نے اس ویلے عبید اللہ بن زیاد دے نال رل کے میرے پیر دی مخالفت دے اندر آ گئے، آخر تے جناب حر جس ویلے میرے پیر دے قدمہ دے اندر آ کے ڈیرے ڈال دیتے عبید اللہ بن زیاد تے شمر ذوالجوشن تے حرمل نو آخری الوداعی سلام کر کے آ کے پیغام دے رہے ہیں کہ وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین، محبت دے نال کہہ دے سبحان اللہ، یہ دے دل وچ میرے پیر حسین دی محبت ہی اچھی سبحان اللہ، کہ وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین، بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین، بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین، حاکم ردائے دین پر وہ داغ تو دکھا، حاکم ردائے دین پر وہ داغ تو دکھا، جس کو لہو سے اپنے دھویا نہیں حسین، اور کہہ دو ہوا سے جا کر اب شور نہ کرے، کہہ دو ہوا سے جا کر اب شور نہ کرے، کیوں کہ طیبہ سے کربلا تک سویا نہیں حسین، طیبہ سے کربلا تک سویا نہیں حسین، وہ دل ہی کیا کہ جس میں
سمویا نہیں حسین 10 محرم الحرام دا دل اے اسلام دے غازی اسلام دے جرنیل اپنے اپنے انداز دے اندر تے اپنی اپنی باری تے آکے اللہ دے رستے دے اندر فزتو و رب الکعبہ دا نعرہ بلند کر دیا ہویا رب کعبہ دی قسم اسا کامیاب تے کامران ایک کوفیاں دی صفحہ دیاں صفحہ دے اندر انہاں نے آکے بھگدڑ مچا دیتی صفحہ دی صفحہ نو تیز تے نیش کر دیتا جناب سیدنا حضرت علی اکبر دے جسم دے اندر جس وقت برچی دا پھل لگ گئے تھے میرے پیر علی اکبر نے اس ویلے آواز دے کے آکھیا اکبر صدیا آبابا ادو ٹریا پتر علی دا قدم قدم تے الحمد نو پڑھدا ہاں مظہر لم یزلی دا اے صبر چکر اے میرا صابر بچڑا میں تا چھکڑا اے پھل برچی دا میں تے لکھ اکبر قربان کرے سا بچ بنجے دین نبی جناب سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دیگر دی نماز دا بیلا جس ویلے قریب ہو جائے اندر خیمے تشریف لے گئے جناب علی اصغر نو اپنے ہتھا تے چاہ کے عرش وال نگاہ اٹھائی تے اللہ دی بارگاہ دے اندر عرض کر دے میرے اللہ جڑے آپے چل کے آ سکدے ہن او تے آپے چل کے آئے جنہ دے اندر چل کے آون دی ہمت تے سکت کوئی نہیں اللہ انہاں نو چاہ کے لے آیا اللہ تو جان منگی میں جان دیوانو تیار مال منگیا میں مال قربان کیتا اللہ یہ میری جوان بھتیجے منگے نہیں ابو بکر عمر آن جیسے بندے میں تیرے رستے دے اندر اللہ قربان کر دیتے ہیں اللہ علی اکبر جیسا بچڑا بھی تیرے رستے دے اندر قربان آن تے محمد بھی تیرے رستے دے اندر قربان کملی والے دا ہم شکل جناب عباس جیسا بھیرا بھی میں تیرے رستے دے اندر قربان کر دیتا ہے اللہ اے میرا معصوم بچہ جناب علی اصغر جڑا پیاس دی وجہ تو بالکل نڈھالے اللہ انہ پانی بھی بند کر دیتا ہے اللہ انہ راشن بھی بند کر دیتا تے نیرے فرات تے انہ پیرے لا دیتے اللہ تیری بارگاہ دے اندر میں عسکر دیوان واسطے بھی تیارا اتنے تک یزیدیاں نے تیر ماریا جناب حضرت علی اصغر دے حلق تو پار ہو گیا جان جان آفری دے سپرد و انا للہ و انا الیہ راجعون اللہ جے بچے لے کے تو راضی ہونا چاہنا تھے بچے دیوان واسطے میں قربان اتنے تک شمر سامنے آیا میرے پیر نے مخاطب ہو کے فرمایا اے ذرا ٹھہر شمر اے میں سجدہ کرنے فرمایا پاک امام عزیزان ملت میرے پیر دی نماز تے تیران تے تلواران دے بارش دے اندر بھی نہ قضا ہوئی تو تے میں بھی اپنے گربان میں جھانک کے ویکھئے گپ شپ دے اندر بیٹھک تے بیٹھے ہاں ہوٹل تے بیٹھے ہاں ایک نماز نہیں پورا دن نماز دا کدے خیال بھی نہیں آیا عزیزان ملت تھوڑا جیا سیرے درد پہ گیا نماز دی چھٹی آج مساجد ویران ہوٹل آباد بیٹھکا آباد سینما تے وی سی آر آباد عزیزان ملت آؤ انہ مساجد دی طرف میرے پیر حسین نے دعوت فکر دیتی ہے اور میرے نانے دے امتیو جان دیئے چلی ونیے لیکن نماز دا دھیان رکھنا نماز کدے بھی نہ چھوڑ اے ذرا ٹھہر شمر میں سجدہ کرنے فرمایا پاک امام مینو پکے تویں سر کٹ کے لونے ون فاسق تو انعام میں اس نانے دے لب چوسل جیتھے پڑھ دے ملک سلام میں بچڑا ہاں لجپال علی دا مت سمجھے مینو آم شمر کہن لگا
تواڈے نانے دی شریعت مطہرہ دا قانون ہے نماز بغیر وضو تو نہیں ہوندی نماز بغیر وضو تو جڑے پڑھدن او تے بولے نماز بغیر وضو تو نہیں ہوندی وضو واسطے شرط ہے پانی وضو پانی تو بغیر نہیں ہوندا اے حسین ابن علی تیرے گلو تے پانی موجود نہیں پیون واسطے تانوں ملدا نہیں وضو کتھوں کر سیں میرے پیر نے مسکرا کے فرمایا الحمدللہ جے میں حافظ قرآن بھی ہاں تے عالم قرآن بھی ہاں میرے رب نے اعلان کیتا فَإِن لَّمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا جدو پانی نہ ملے پاک مٹی نال تیمم کر کے عبادت کرنا تواڈا کام میں وضو دا ثواب دینا میں رب دا کام میرا انداز شمر نے پھر اعتراض کیتا حضرت جی تسا کیویں آکھ رہے ہو رب دی شریعت دا قانون تواڈے نانے پاک دی شریعت دا قانون اگرچہ منیا نہیں سے سنیا تے ضرور ہے فَإِن لَّمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا پاک مٹی نال صعیداً طیبا پاک مٹی نال توجہ میں جملہ دے ون لگا پاک مٹی نال تیمم کرنا ہے لیکن جس مقام تے کھڑے ہوئے تے کرب و بلا رنج و علام دی جگہ میرے پیر نے فرمایا شمارا اتنا کچھ کرن تو بعد بھی آل رسول دی عداوت تو بعد نے آیا بغض تو باز نے آیا ہن بھی ویلئی عداوت ختم کر دے آون تینوں پتہ کوئی نہیں کرب و بلا ہاں اس ویلے تک ہاں لیکن جب تو آل رسول تھے اصحاب رسول دا خون لگ گئے ایک کرب و بلا نہیں ایک کربلائے موالائے کہ ہی فاطمہ دے چندہ احسان کربلا تے ہی فاطمہ دے چندہ احسان کربلا تے ورنہ نہ کوئی پڑھدا ورنہ نہ کوئی پڑھدا قرآن کربلا چندہ احسان کربلا تے میرے پیر نے اعلان کیتا کہ میرے بعد وانگ میرے کر کے صبر وکھے سو میرے بعد وانگ میرے کر کے صبر وکھے سو ہائے ہائے نہ ہووے بالکل سر وچ نہ مٹیاں پیسو سنیا دے پیر کیتا سنیا دے پیر کیتا اعلان کربلا تے ہے فاطمہ دے چندہ میرے پیر دے جسم اطہر تے 33 زخم تلوارہ دے 34 زخم نیزیاں دے اللہ دی بارگاہ دے اندر نماز دی نیت بن لئیے زخمی حالت دے اندر جسم بھی چورو چورے زخمہ چو خون بھی بہری آئے لیکن اللہ دی نماز پڑھ رہے ہیں نالی میرے پیر نے فرمایا شمر پوچھئے کیڑی نماز تو سب پڑھنا چاندے ہو یہ دیگر دی نماز ہے اللہ پاک نے جس واسطے فرمایا حافظو علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین نال سن میرے پیر نے فرمایا نہ میرے بابے علی دی قضا ہوئی نہ حسین قضا کرنا چاہتا ہے میرے بابے علی دی اللہ نے ادا پڑھوائی آج حسین بھی ادا پڑھنا چاہتا ہے نماز دی نیت بن لئیے اللہ دے حضور قیام دے اندر قرآن دی تلاوت رکوع دے اندر اللہ دی تسبیح و تحمید سجدے دے اندر چلے گئے شمر سوچیا کہ حسین سجدے جو سر اٹھایا نماز مکمل کی تھی آخر اے بیتے اللہ دے شیر دا اے شیر اللہ دے شیر دا لخت
تے جگر اس نے میرے اتے وار کیتا میری دنیا بھی برباد تے واسلے جہنم ہو گئی سا لہذا جلدی دے نال کیوں نہ ہووے میں یزید کولو انعام لونا تے جناب حسین دے سر نو قلم کرا تے میں انعام لوا سجدے دی حالت دے اندر وار کیتا انا للہ و انا الیہ راجعون جان جان آفرین دے سپرد پھر انہاں نے پھر بھی کوئی کمی نہیں چھوڑی کسر نہیں چھوڑی ظلم کرن دے اندر میرے پیر دے سر مبارک جس ویلے سانگا تے چڑھا کے یزید دے کولو لے کے آ رہے ہیں تاریخ دی کتاباں اس بات تے شاہد میرے پیر دے سر مبارک وچوں اللہ دے قرآن دی تلاوت دی آواز آ رہی ہے ام حسبتا ان اصحاب الکهف والرقیم كانوا من آیاتنا عجبا توجہ میری طرف آخری جملہ دے کے اپنی گفتگو نو ختم کرنا چاہنا دوسرا مقام 21واں پارہ تے سورۃ الاحزاب من المؤمنین رجال صدقوا ما عاهدوا اللہ علیہ اے جدا گل شبیر تے خنجر چلے آزان حسین حسین کی تے میدان چخون حسین دہا میدان حسین حسین کی تے ہر طرف ادارا یاروں درد بھریاں آسمان حسین حسین کی تے نیزے دی عامر نوک اتے قرآن حسین حسین کی تے اللہ فرما رہے ہیں دعوت فکر دے رہے ہیں لوگوں اہم میرے سچے تے سچے مومن بندے جو میں رب نال وعدہ کر کے آئے ہن صدقو ما عاہد اللہ علیہ اج اس وعدے نو پورا کر کے دکھا دیتا نہیں کیا وعدہ روز الست والا لا الہ الا اللہ محمد الرسول اللہ دعا ہے کہ اللہ پاک میری توڑی حاضری اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین انشاءاللہ مقدس حضرات دے سامنے استاد الشعراء شہر اسلام جناب قاری محمد الیاس طاہر اطال پوری صاحب ختم پڑھ سن انشاءاللہ نتبات